وہ کیسے نصیباں والے جنہوں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دعاواں ملیاں۔ حضرات نبی کریم علیہ الصلوۃ والسلام دی دعا جنوں ملی، رب العالمین نے دعا جہانہ دیاں کامیابیاں ہوندے نصیب دے اندر کر چھڑیاں۔ جناب سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی اماں جان محبوب علیہ الصلوۃ والسلام دے کول آئیاں، آ کے کہن لگیاں اللہ دے نبی جی میرا بیٹا انس بڑی دیر تو تہاڈی خدمت دے اندر ہے، بڑی دیر تو تہاڈا خادم اور نوکر بن کے زندگی گزار رہا ہے۔ اج بیٹھے ہاں میرے دل دے اندر خیال آیا کیوں نہ ہوئے میں اپنے بیٹے دے واسطے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں دعاواں کروا لواں۔ اللہ دے حبیب تسی میرے انس دے واسطے دعاواں کر دیو۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دعاواں کیتیاں، اللہ دے سامنے التجاواں کیتیاں، اللہ انس دی عمر دے اندر برکت پا دے، انس دے مال دے اندر برکت پا دے، انس دی اولاد دے اندر برکت پا دے، اور اللہ میرے انس نو عذاباں تو بچا کے جنت دا حقدار کر دیں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کولوں بیٹے دے حق دے اندر ماں نے دعاواں سنیاں، ماں خوش ہو گئی کہ اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے میرے لختے جگر نو دعاواں دیتیاں۔ حضرات جاؤ جناب انس رضی اللہ عنہ دی حیات طیبہ دا مطالعہ کر کے دیکھو۔ جناب انس رضی اللہ تعالی عنہ 100 سال تو بھی زیادہ عمر پائی جناب انس نے، اور اتنے زیادہ بڈھے ہو گئے، بیماری کوئی نہیں۔ حضرات نبی کریم علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ ہے، جناب نبی علیہ السلام نے دعا کی تھی اللہ انس دے مال دے اندر برکت پا دے۔ اللہ رب العالمین نے انس دے مال دے اندر ایسی برکت پائی، مدینے دے اندر جتھے باقی لوگاں دے کھجوراں دے باغات دے اندر سال دے اندر ایک واری پھل لگیا کرنا، جناب انس رضی اللہ تعالی عنہ دے باغ دے اندر سال وچ 2 واری پھل لگدا۔ نبی علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ، محبوب علیہ السلام نے دعاواں کیتیاں اللہ میرے انس دی اولاد دے اندر برکت پا دیں۔ جدو دعاواں لے رہے نے ادو تے بالکل چھوٹے جے بچے سن، لیکن نبی علیہ السلام دی زبان نبوت تو اے نکلی التجا رب العالمین نے ایسی قبول فرمائی۔ جناب انس رضی اللہ تعالی عنہ دی وفات دا وقت قریب ہے، 4 پائی دے ارد گرد جس طرح اج بھی کوئی بزرگ اللہ نو پیارا ہون لگیا ہوئے، کوئی بندہ قریب المرگ ہوئے، اپنے جناب عزیز و اقارب آ جاندے نے، بیٹیاں بیٹے آ کے جناب وہ وقت وہ لمحات اپنے اس جناب اس مہمان دے کول گزارنا بہتر سمجھدے نے۔ جناب انس رضی اللہ عنہ دی اولاد بھی بیٹیاں بیٹے جناب انس رضی اللہ عنہ دی 4 پائی دے ارد گرد نے۔ حضرات تاریخ دے اندر لکھے ہے جناب انس رضی اللہ تعالی عنہ جدو اللہ نو پیارے ہون لگے نے نا، انہاں دی 4 پائی دے ارد گرد انہاں دے بیٹے بیٹیاں پوتے پوتیاں جناب 100 تو بھی زیادہ تعداد ہے۔ یہ نبی کریم علیہ السلام دیاں دعاواں نے، اور جناب انس رضی اللہ تعالی عنہ جناب دنیا تو جا رہے نے تے بڑے خوش نے۔ کسی نے پوچھیا جناب بڑی مطمئن اور بڑی پروکار شخصیت نظر آ رہی جناب انس رضی اللہ عنہ دی وجہ کی ہے؟ جناب انس فرماندے نے لوگو نبی علیہ الصلوۃ والسلام نے میرے واسطے جنیاں دعاواں کیتیاں، اللہ نے ساریاں دعاواں حرف بحرف پوریاں کر چھڑیاں، اور آخری دعا جو نبی علیہ السلام نے میرے واسطے کیتی سی کہ اللہ میرے انس نو عذاب تو بچا کے جنت دا حقدار کر دیں۔ انس انشاءاللہ مطمئن نے اور پورا اطمینان ہے کہ ادھروں جان نکلی نہیں، نبی علیہ السلام دیاں دعاواں دی بدولت اللہ نال ہی جنت دے دروازے کھول دے گا۔ حضرات نبی علیہ السلام دیاں دعاواں نے، لوگاں نے دعاواں نبی علیہ السلام کو پائیاں، آپ علیہ السلام دے کولو آ کے دعاواں لیاں، بلکہ صحابہ اکرام تے خود نبی علیہ السلام دے کول اگر نہ بھی پہنچ سکتے تو نہ نبی علیہ السلام دیاں صحابیات اور صحابہ اکرام دیاں گھر والیاں خواتین خود کہہ کے نبی علیہ السلام دے کول بھیجیا کر دیاں،
کہ جاؤ اللہ دے محبوب علیہ السلام دے کولو دعاواں لے کے آؤ۔ جناب حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں کوئی چند دن گزرے نبی علیہ السلام دے سامنے بیٹھن دا جناب موقع نہ ملیا۔ ایک دن میری ماں نے مینوں بلا لیا، حذیفہ بڑے دن ہو گئے نبی علیہ السلام دے کولو دعا نہیں کروائی، چل اپنے واسطے بھی نبی علیہ السلام دے کولو دعا کروا کے آ اور میرے واسطے بھی نبی علیہ السلام دے کولو دعاواں کروا کے آ۔ سبحان اللہ، کیسی قسمت پائی، کیسے مقدراں والے وہ لوگ سن، نبی علیہ السلام دے کولو آ کے دعاواں کروایا کرتے۔ حضرات پتہ ہے نبی علیہ السلام دیاں دعاواں دا کی صلہ ہے؟ ادھروں زبان نبوت تو الفاظ نکلے نہیں کہ فوراً اللہ رب العالمین نے پورے کر چھڈے۔ آج اسی لوگ نبی علیہ السلام دیاں دعاواں کیویں پا سکنے ہاں؟ آج ساڈے حصے دے اندر، ساڈے نصیب دے اندر بھی نبی علیہ السلام دیاں دعاواں کس طرح آ سکدیاں نے؟ آؤ ذرا غور کرتے جانا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی کریم علیہ السلام دا پیارا نام آئے، پیار دے نال درود پڑھیا کرو۔ اللہ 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 اللہ۔ نبی کریم علیہ السلام تے قرآن نازل فرما رہے ہیں، اللہ فرما رہے ہیں وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ اللہ فرما رہے ہیں لوگوں، میں اللہ نے اپنے نبی نو حکم دے چھڑے ہے، میں اپنے محبوب نو اے حکم دے دیتا ہے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ۔ فرمایا میرے نبی اپنی امت واسطے دعاواں کیتیاں کرو، اپنا کلمہ پڑھن والے لوگاں واسطے دعاواں کیتیاں کرو۔ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ، تواڈیاں انہاں واسطے کیتیاں دعاواں باعث برکت نے، باعث رحمت نے، باعث سکون نے، باعث بخشش نے۔ اللہ اکبر اللہ۔ صحابہ اکرام نبی علیہ السلام دے کولو کس انداز دے اندر دعاواں کیتا کر دے۔ ایک دن جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے۔ جناب ابو ہریرہ بڑے پریشان بڑے حیران نے۔ اللہ دے نبی علیہ السلام نے وجہ پوچھ لی، فرمایا میرے ابو ہریرہ پریشان کیوں نظر آ رہے ہیں؟ اللہ دے نبی جی میں تے کلمہ پڑھ لیا، میں تے دائرہ اسلام دے اندر داخل ہو گیا، سونیو میں تے جہنم تو بچ گیا، میں تے عذاباں تو بچ گیا۔ آقا جی مینوں تے تہاڈی صحابیت دا شرف مل گیا ہے۔ اللہ اللہ اللہ۔ سونیو میری پریشانی دی وجہ میری ماں ہے، حالانکہ جناب انس جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگوں میری ماں نے کلمہ نہیں پڑھیا، ماں حالے مسلمان نہیں ہوئی ہے نا، اس واسطے پریشان اللہ دے نبی علیہ السلام دے سامنے التجا کر رہے ہیں۔ اللہ دے نبی جی میری ماں مسلمان کوئی نہیں، میری ماں تے حالے بھی جہنم دے راہ چل رہی ہے، میں بڑا سمجھایا ہے، بڑی دن رات میں انہاں نوں اسلام دی دعوت دیتی ہے۔ اللہ دے نبی جی میں جدوں بھی ماں دے سامنے اسلام دی گل کیتی ہے، قرآن دی گل کیتی، سونیو میں تہاڈا کلمہ پڑھن دی گل کیتی ہے، ماں نے فوراً مینوں دھدکار دیتا، ماں نے فوراً مینوں چپ کرا دیتا ہے، بلکہ الٹا ماں مینوں بھی کلمہ چھڈن دی گل کر دی ہے۔ اللہ دے نبی جی میرا دل چاہتا ہے تسی میری اماں واسطے دعا کر دیو نا، میری ماں واسطے دعا کر دیو، اللہ میری ماں نو اسلام دی نعمت عطا کر دے وے، اللہ میری ماں نو جہنم تو بچا لوے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ دے نبی علیہ السلام نے اللہ دے کولو دعاواں کر دیتیاں نے۔ جناب انس رضی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے لوگو ادھر اللہ دے نبی علیہ السلام نے دعا واسطے ہاتھ چک لینے نا، ادھر میں اللہ دے نبی علیہ السلام دی مجلس دے وچوں اٹھیا وا، میں گھر وال نس پیا وا، میں سوچیا میں جاواں تے صحیح حدیث دے الفاظ میں اپنے کولو گل نہیں کر
لیا۔ جناب حضرت ابو ہریرہ فرماندے نے لوگوں میں سوچیا میں جلدی دے نال نس کے اپنے گھر دے اندر جاواں دیکھاں تے صحیح بھلا اللہ دے نبی دی دعا عرشاں تے پہلے پہنچ دیئے کہ ابو ہریرہ گھر دے اندر پہلے پہنچ دے۔ اینا یقین سی نبی دیاں دعاواں تے کہ اے ہاتھ اٹھ گئے نے تے ہن انہاں دی منگی مراد تے ضرور پوری ہو کے رہے گی۔ ابو ہریرہ فرماندے نے میں جلدی دے نال نس کے گھر دے اندر گیا وانا، میں تجربہ کرنا چاہ رہا، میں دیکھنا چاہ رہا اللہ دے نبی دی دعا آسمانہ تے پہلے پہنچ دیئے کہ ابو ہریرہ گھر دے اندر پہلے پہنچ دے۔ ابو ہریرہ فرماندے نے میں جدو دروازے تے آیا گھر دے دروازے دے پہنچیا وانا، دروازے تے دستک دیتی ہے، اللہ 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 اللہ، ماں نے جناب دروازہ نہیں کھولیا، اندروں پانی دے برتن کھٹکن دی آواز آ رہی ہے، پانی گرن دی آواز آ رہی ہے، اللہ اکبر اللہ۔ تھوڑی دیر انتظار کرن تو بعد دروازہ کھلیا تے ماں دے چہرے تے مسکراہٹ تے ماں دی زبان تے ایکو ہی کلمہ تے کلمہ کی اشہد اللہ الہ الا اللہ۔ ماں نے کلمہ پڑھیا تے دار اسلام دے اندر داخل ہو گئی۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات اے میرے نبی دیاں دعاواں جے، اے میرے محبوب دیاں دعاواں نے اللہ دے سامنے میرے محبوب نے التجا کیتی نہیں کہ اللہ نے فوراً ہی پوری کر چھڈی ہے۔ حضرات ہی وجہ کہ جدو بھی صحابہ نو کوئی مسئلہ بننا نبی کریم علیہ السلام دے کولوں آ کے دعاواں کروایا کر دے۔ اللہ اکبر۔ ہن کئی ایسے امور نے، ایسے اعمال نے، ایسے معاملات نے اگر اج اسی بھی کرنے آنا تے اسی بھی نبی کریم علیہ السلام دیاں دعاواں دے حقدار بن سکنے ہاں۔ دعا کرو اللہ سانو بھی نبی دیاں دعاواں دا حقدار بنا دے۔ حضرات جنہاں نو محبوب علیہ السلام دیاں دعاواں ملیاں، جنہاں دے نصیب دے اندر آئیاں، انہاں نے کیا قسمت پائی، کیسا مقدر پایا، دوواں جہاناں دیاں کامیابیاں انہاں دے حصے آئیاں۔ حضرات اس واسطے ایسے اعمال کریے، ایسے امور سر انجام دیجئے جنہاں دی بدولت اللہ سانو بھی نبی علیہ السلام دیاں دعاواں دا حقدار بنائے۔ آؤ نبی علیہ السلام نے کیڑے عمل دسے، کون سے ایسے امور ہیں جو نبی کریم علیہ السلام نے مجھے اور آپ کو بتائے، اگر اسی بھی آج کرنے ہیں تے رب سانو بھی نبی علیہ السلام دیاں دعاواں دی بدولت دنیا جہان دیاں کامیابیاں نصیب فرمان گے۔ آؤ ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت زید بن ثابت رضی اللہ عنہ بیان فرماندے نے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے نبی علیہ السلام دی زبانیوں سنیا، آپ علیہ السلام نے اے فرمایا نظر اللہ امرأ سمع منا حدیثا فحفظه حتی یبلغا۔ آقا فرماندے نے اللہ دا او بندہ، او میرا امتی جن نے میرے حدیث سنی ہے نا، جن نے میرا فرمان سنی ہے، فرمایا میری حدیث نو سنن تو بعد انہیں پلے بن لئی، دل و دماغ دے اندر رچ بس گئی ہے نا، انہیں میری حدیث نو میرے قول و فعل نو اپنے دل و دماغ دے اندر جگہ دے لئی، فحفظہ فرمایا انہیں انہوں حفظ کر لیا، انہوں یاد کر لیا، پلے بن لیا، حتی یبلغا، حتیٰ کہ انہیں میری حدیث نو اگے لوگاں تک پہنچا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے تو حدیث سنیے انہیں پلے بن لئیے، جندہ جس حدیث دے عمل نہیں انہیں انہوں جا کے نبی دیئے حدیث سنا دیتے، نبی کریم علیہ السلام دائے فرمان سنا دیتا ہے۔ ایسے خوش نصیب بندے واسطے میرے محبوب نے دعاواں کیتیاں نظر اللہ عمران، اللہ ایسے بندے دا چہرہ تزو ترو تازہ رکھے، اللہ ایسے بندے نو خوشیاں ہی خوشیاں نصیب فرمائے، اللہ ایسے بندے نو خوشحالیاں کامیابیاں نصیب فرمائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے نبی دیاں دعاواں میرے محبوب دی زبانیں نکلن تو زبانیں نبوت تو نکلیاں التجاواں نے، اللہ ایسے بندے نو خوش رکھے، اللہ ایسے بندے نو ترو تازہ رکھے، اللہ ایسے بندے نو خوشحالیاں نصیب فرمائے۔ فرمایا جن نے میری
دی حدیث نو سنیا یاد رکھیا پلے بنیا اگے لوگاں تک میرا پیغام پہنچا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. حضرات ویکھو نا جڑے حدیث سکھن والے حدیث سکھان والے میرے محبوب دا پیغام اگے دنیا تک پہنچان والے نے انہاں واسطے میرے نبی دیاں دعاواں نے انہاں واسطے میرے نبی دیاں التجاواں اللہ دی بارگاہ دے اندر نے. اللہ اللہ اللہ. ہن اسی سوچنے ہیں جناب قرآن بیان کرنا حدیث سنانا اے تے علماء دا کام ہے اے تے اہل علم دا کام ہے. ساڈے ارگے بندے کی کر سکتے نے؟ نا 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 نا. نبی کریم علیہ السلام دا فرمان سنیے اور پھر اس تے عمل کیجئے. محبوب علیہ السلام نے کی فرمایا؟ آپ علیہ السلام نے فرمایا اللہ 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 فرمایا بلغوا عنی ولو آیا. آقا فرماتے نے لوگوں اگر کسی نے میری ایک حدیث بھی سن لئی. کنیاں حدیثاں کیوں دی؟ فرمایا کسی دے علم دے اندر میری ایک حدیث بھی آ گئی ہے نا ایک حدیث فرمایا میری اس حدیث نو بھی اگے پہنچا دیو. ہن ساڈے سامنے پتہ نہیں کنیاں حدیثاں ہی بیان ہوندیاں نے. جگہ جگہ تے سانو کوئی نہ کوئی حدیث لکھی مل جائے گی. حضرات انہوں یاد رکھنا عمل کرنا تے بڑی دور اگے پہنچانا تے بڑی دور دی گل ہے. اسی تے جناب نبی علیہ السلام دی حدیث نو انجی نظر انداز کر دینے ہم. حضرات اے رویہ میرے تیرے واسطے مناسب نہیں میرے تیرے واسطے اے رویہ جائز نہیں بلکہ بحثیت مسلمان میرا تیرا اے حق ہے میرا تیرا اے فرض ہے. نبی علیہ السلام نے فرمایا بلغوا عنی ولو آیا. میری ایک حدیث بھی سن لئیے اللہ دے قرآن دی ایک آیت بھی اگر تواڈے علم دے اندر آ گئی ہے فرمایا انہوں بھی اگے لوگاں تک پہنچا دیو. سبحان اللہ سبحان اللہ. آقا فرماتے ہیں جن نے لوگاں تک میرا دین پہنچایا ہے جن نے دین دا پیغام لوگاں تک پہنچایا ہے جن نے نبی دی حدیث اگے لوگاں نو سنا دیتی ہے نا اس بندے دے واسطے میرے نبی نے خوشحالی دیاں دعاواں کر چھڑیاں نے. اس بندے دے واسطے خیر و برکت دیاں دعاواں میرے محبوب نے کر چھڑیاں. سبحان اللہ سبحان اللہ. دوسرا کیڑا ایسا عمل ہے دوسرا کیڑا ایسا عمل ہے جنوں کر لین دے نال اسی نبی علیہ السلام دیاں دعاواں دے حقدار بن سکنے ہاں. آپ علیہ السلام نے فرمایا رحم اللہ رجلا سمحا اذا باع واذا اشترى واذا قضى. صحیح بخاری دی حدیث ہے. آپ علیہ السلام نے فرمایا اللہ اس بندے دے حال تے رحم کرے اللہ دی رحمت اس بندے تے ہوئے. سونیو کندے واسطے اللہ دے کولو رحم دی اپیل کر رہے ہو کندے واسطے اللہ دے کولو رحمت دیاں دعاواں کیتیاں جا رہیاں. نبی علیہ السلام نے فرمایا رجلا سمحا جڑا بندہ بڑا ہی نرم مزاج ہے ٹھنڈے دل دا مالک ہے ٹھنڈے دل و دماغ والا بندہ ہے. آقا فرماتے ہیں ایسے بندے تے اللہ اپنی رحمت کرے. اور نبی علیہ السلام نے امور بھی بیان فرمائے فرمایا اذا اشترى واذا باع واذا اقتضى. فرمایا کہ اے اگر کسی جگہ تے کوئی چیز جناب چیز سیل کر رہے ہیں پرچیز کر رہے ہیں سودا فروخت کر رہے ہیں یا خرید رہے ہیں فرمایا خرید و فروخت کے اندر بھی نرمی برتن والے اللہ اللہ. اور اگر کوئی فیصلہ کر دے کوئی گل کر دے ان دے اندر بھی سختی نہیں برتدا نرمی دا مظاہرہ کر دے. نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ نرم مزاج نرم رویے دا مالک رحم اللہ رجلا اللہ ایسے بندے تے اپنی رحمت کرے اللہ ایسے بندے تے اپنا رحم فرمائے. سبحان اللہ سبحان اللہ. اور ایسے امور دے اندر نرم مزاجی دی میرے نبی نے سواس تے گل کیتی ہے. جان دے ہو کسی کو کوئی چیز لینی ہوئے یا دینی ہوئے یہ دونوں ایسے امور نے بندہ ایتھے جناب جی بڑا خیال رکھتا ہے کہ مینوں ذاتی کوئی نقصان نہ ہوئے روپیے پیسے دا بڑا خیال رکھے گا. نبی علیہ السلام نے فرمایا اتنی سختی نہ برتو کہ جناب تسی اللہ دی رحمت تو ہی دور ہو جاؤ. نبی علیہ السلام دعاواں دے رہے ہیں اس بندے دے واسطے جڑا خرید و فروخت دے اندر نرمی برتن والا دکاندار بیٹھے ہو کاروباری بیٹھے ہو جناب جی معاملات ہر بندے دی زندگی دا حصہ نے. سانو چاہیے اسی نرم مزاجی دا جناب
مظاہرہ کریے. دکان تو کوئی چیز خریدن گئے ہیں, اپنی دکان ہے کوئی چیز جناب اسی سیل کر رہے ہیں, فروخت کر رہے ہیں, مارکیٹ دے اندر جناب آنا جانا ہے. نبی علیہ السلام دی اس حدیث نو پلے بن لو اور آپ علیہ السلام دی اس حدیث تے عمل کرنا اپنی زندگی دا معمول بنا لو. نبی علیہ السلام نے اس بندے دے واسطے رحمت دی دعا کر چھڑی ہے, اللہ دے کولو رحم دی اپیل میرے نبی نے کر چھڑی ہے. وقتی اگر تینوں کوئی جناب جی 10 50 دا 100 دا کوئی گھاٹا وادا نظر آ بھی رہا ہوئے گا نا, صرف نبی علیہ السلام دی حدیث نو سامنے رکھ دیا ہویا تو کہنا یار دفع کر, کوئی مسئلہ نہیں, اللہ اور دے گا, اللہ خیر کرے گا. نبی علیہ السلام دی حدیث نو سامنے رکھنا, اللہ دی قسمیں میرے نبی نے تیرے واسطے اللہ دے کولو رحمت دیاں دعاواں کر چھڑیاں نے. کاروبار چھوٹا ہوئے گا, سیٹ اپ چھوٹا ہوئے گا, پیسہ وقتی طور تے تینوں جناب جی ہتھوں نکلتا نظر آئے گا, لیکن تو سختی نہیں کردا, لڑائی جھگڑے دی نوبت نہیں اپنادا, نرمی کرنا ہے, حسن سلوک دے نال معاملات نو نمٹانا ہے نا. نبی علیہ السلام نے فرمایا رحم اللہ رجلن, اللہ ایسے بندے تے اپنی رحمت کرے. حضرات ایسے خوش نصیب واسطے میرے نبی نے دعاواں کر چھڑیاں. سبحان اللہ سبحان اللہ. اور جان دے ہو کس طرح دیاں نرمیاں نبی علیہ السلام دا انداز. صحیح بخاری دی حدیث جناب حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے, ایک دفعہ نا نبی علیہ السلام دے نال صحابہ رحم غزوے تو آ رہے ہیں, اور غزوے تو واپسی تے جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ سب تو پیچھے کمزور جا اونٹے, چل نہیں سکدا. اللہ دے نبی علیہ السلام قافلے تو پیچھے پیچھے نے. اے میرے محبوب علیہ السلام دی عادت مبارکہ سی نا, آقا علیہ السلام نے اگر جانا ہوندا قافلے دے اگے اگے جانا, اور جدو واپسی مدینے وال ہوندے اللہ دے نبی علیہ السلام قافلے دے پیچھے پیچھے ہوندے. جاندیاں میرے محبوب لشکر دی قیادت کر دے, میرے صحابہ تک کوئی دشمن نہ پہنچے, سب تو پہلے میں سپاہ سالار بن کے اپنی جناب صحابہ دا دفاع کراں. اللہ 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 اللہ. تے جدو واپسی آنا میرے نبی پیچھے پیچھے چل دے کہ دشمن پیچھے آ کے میرے یاراں نو کوئی نقصان نہ پہنچا دے. سبحان اللہ سبحان اللہ. کیسی خیر خواہ شخصیت میرے محبوب دی, کیسا حسن سلوک دا انداز میرے پیارے نبی دا. اللہ اکبر اللہ. جناب جابر فرماندے نے میں ساریاں تو پیچھے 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 اللہ دے نبی علیہ السلام بھی مینوں آ کے نبے, آپ علیہ السلام بھی میرے تک پہنچ گئے نے. نبی کریم علیہ السلام نے میرے کولو پوچھیا جابر خیر تے ہے, بڑا سکون دے نال جا رہے ہیں, تینوں کوئی جلدی نہیں؟ اللہ دے نبی جی میرا اونٹ بیمار ہے, کھان چارہ نہیں کھاندا, چل نہیں سکدا, اور سواری بھی کوئی نہیں. سونیو میں کی کراں, بس یہی چال ہے, میں اس انداز دے اندر مجبورن جا رہے ہیں. نبی کریم علیہ السلام نے فرمایا اچھا اپنے اونٹ تے سوار ہو. جناب جابر اپنے اونٹ تے سوار ہو گئے. اللہ دے نبی علیہ السلام نے اس طرح اونٹ نو اپنا آسا ماریا, چھڑی ماری, لاٹھی ماری ہے, تے نال میرے نبی علیہ السلام نے جناب جابر دے واسطے تے جابر دے اونٹ دے واسطے برکت دی دعا کر چھڑی ہے. جناب جابر فرماندے نے لوگو لے اوہی اونٹ جڑا پہلے چل نہیں سکدا سی, حدیث دے الفاظ نے فرماندے نے ہن ایویں جا رہا ہے جویں تیز اندھیری دے اندر مٹی اڑ رہی ہوئے. اللہ اکبر اللہ. ایویں جا رہا ہے جویں ہوا دے اندر اڑدا جا رہا ہوئے. سبحان اللہ سبحان اللہ. اللہ دے نبی علیہ السلام بھی جناب جابر دے نال نے, تے نبی کریم علیہ السلام فرمان لگے جابر اونٹ بیچنا ہے. اللہ دے نبی میرے کول تے کوئی اور ہے ہی کوئی نہیں, تے جی اگر تسی لینا ہے تے سونیو میری جان بھی تواڈے واسطے حاضر ہے, سونیو میری جان بھی تواڈے تے قربان ہے. ہاں ہاں جابر میں تیرا اونٹ خریدنا چاہنا وا. اللہ اکبر اللہ. جناب جابر فرمان لگے اللہ دے نبی میرے کول اور سواری کوئی نہیں, میں بیچ تے دیاں گا. اللہ دے نبی جی یہ اونٹ تواڈا ہو گیا. نبی کریم علیہ السلام نے سودا طے کر لیا, جابر مدینے جائے گا میں تینوں اینے پیسے دے دیاں گا, اینے تینوں درہم و دینار دے دیاں گا. جابر کہنے لگے اللہ دے نبی جی میرے کول اور سواری کوئی نہیں, انہیں اونٹ تے تواڈا ہے, اس اونٹ تے جابر سوار ہو کے مدینے دے اندر جائے گا. کوئی مسئلہ نہیں جابر, جدو مدینے پہنچ جائے گا نا اونٹ لے کے میری خدمت دے اندر حاضر ہو جانا. اللہ اکبر اللہ. ان ویکھو نا اے خرید و فروخت ہو رہی ہے, اے بھی تجارت ہو رہی ہے, بھی کاروبار ہو رہا
آئے نام اللہ دے نبی علیہ السلام دا انداز نوٹ کرنا ذرا اللہ دے محبوب علیہ السلام مسجد نبی دے اندر موجود نے جناب جابر رضی اللہ تعالی عنہ اونٹ لے کے نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہو گئے اونٹ جناب دی مسجد دے دروازے تے رکیا اندر آ گیا کہ نبی علیہ السلام نو خبر دے دیتی سونیو تہاڈا اونٹ حاضر ہے نبی کریم علیہ السلام نے جناب جابر نو درہم و دینار جناب اونٹ دی رقم دے دیتی ہے بلکہ حدیث دے اندر آندا ہے صحیح بخاری دی حدیث ہے نبی علیہ السلام نے جیڑا سودا ہویا انہاں تو بھی کوئی 4 پیسے زیادہ دے دیتے دیکھو اے کاروبار ہے اینو نرمی کہندے نے حسن سلوک اینو کیا جاندا ہے اور صرف ایتھے ہی بس نہیں نبی علیہ السلام دا انداز کیے اللہ اللہ محبوب علیہ السلام نے جدو جناب جابر نو پیسے دیتے درہم و دینار دیتے نے جناب جابر نے جدو انہیں پیسے دیکھے تے خوشی دے نال کھل اٹھے نے اس طرح اپنی چولی دے اندر درہم و دینار نو پایا اس طرح پیسیاں دے اندر ہاتھ مار دے جا رہے تے مسجد نبی دے دروازے تو باہر نکلے نبی کریم علیہ السلام نے جناب جابر نو واپس بلا لیا اللہ دے نبی علیہ السلام نے جدو بلایا تے جابر پریشان ہو گئے سونیو کہ سودا پسند نہیں ہے جابر آقا فرماندے نے جابر سودا تے پسند ہے لیکن میں ایک سودا اور کرنا چاہنا جی اللہ دے حبیب کی سودا ہے نبی علیہ السلام نے فرمایا جابر اس طرح کرنا اے جڑے پیسے نے اے بھی تیرے نے تے جڑا تیرے کولوں میں اونٹ لے آئے وہ اونٹ میں تینوں تحفے دے اندر واپس کرنا فرمایا جابر جا لے جا اونٹ بھی لے جا تے پیسے بھی لے جا میرے جابر تو اپنا کاروبار بھی چلا تے اپنی سواری بھی استعمال کرنا سبحان اللہ وہ اس طرح دیاں خیر خائیاں ہونیاں چاہیدیاں نے اس طرح دا ماحول بنانا چاہیے نا اپنے اہل و عیال دے اندر عزیز و اقارب دے اندر گلی محلے دے اندر کوئی جناب جب بیچارہ غریب ہوئے تنگ دست ہوئے نا اس طرح دے ان دے نال بھی رویے اختیار کیتا کرو یہ میرے محبوب علیہ السلام دا انداز ہے اللہ اکبر اللہ اور میں نو یاد آئے جناب حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے صحابی نے ایک دن جناب انہ دا غلام انہ دی خدمت دے اندر حاضر ہے جناب حضرت جریر نے انہ نو بازار دے اندر بھیجیا فرمایا جاؤ نا ایک جناب گھوڑا خرید کے لے آؤ اللہ اکبر اللہ اے غلام گیا بڑا عمدہ نسل دا بڑا عالی قسم دا گھوڑا خریدیا تے جناب واپس گھر دے اندر آ گیا جناب جریر نے پوچھیا جناب کنے دا آیا غلام کہنے لگیا جناب جی میں 400 درہم دا لے کے آیا اللہ اکبر اللہ جناب جریر نے دیکھیا تے حیران کہنے لگے گھوڑا تے مہنگا لگدا ہے تے پیسے تو تھوڑے جے دس رہے ہیں دیکھو انداز نوٹ کرو ساڈے ورگا ہوندا نا تو نے کہنا سی کوئی اور چھرا وج جائے تے بہتر ہے او جڑا 400 دا مینوں ملدا پیا اے 200 دا یا 150 درہم دا مل جائے تے کیا ہی بات ہے جناب جریر رضی اللہ تعالی نے جدو سنیا تے حیران ہو گئے گھوڑے دی مہار ہاتھ دے اندر ہے گھوڑا ہاتھ دے اندر پڑیا تے واپس جناب جی بازار دے اندر غلام بھی نہ لے تے اپنے غلام نو کہنے لگے کیندے کولوں خریدے ہے جی او غلام وپاری جڑا سامنے کھڑا ہے میں اوندے کولوں گھوڑا خریدے ہے اللہ اکبر اللہ جناب جریر اس بندے دے کول گئے بندہ پریشان ہو گیا انہیں سوچیا ہوئے گا میرا تے سودا پہ ہو گیا اللہ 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 میری چیز تے سیل ہو گئی ہے کتے اے نہ ہوئے میرا سودا خراب نہ ہو جائے جناب جریر رضی اللہ تعالیٰ اس بندے دے کول آئے تے گھوڑا اندے سامنے رو گیا کہنے لگے اللہ دے بندے مینوں دس ہے گھوڑا تو ویچیا ہے جی میں ویچیا ہے جناب جریر فرمان لگے کنے دا ویچیا جی 400 درہم دا اللہ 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 جناب جریر فرمان لگے اے میرا غلام اے تیرے کو لے کے گیا ہے تے میں خریدے ہے اللہ اکبر اللہ جریر فرمان لگے اللہ دے بندے گھوڑا تے تیرا بڑا عالی نسل دا ہے گھوڑا تے تیرا بڑا شاندار ہے تے اننے پیسیاں دے وچ کیوں ویچیا اے کہن لگیا جی جننے وچ سودا فائنل ہویا میں ویچ دیتا ہے جناب جریر فرمان لگے نہیں گھوڑا تیرا قیمتی ہے 100 درہم کٹ کے ہور دے دیتا کہن لگے تو مینوں 500 وچ دے فرمان جائے اے نبی دی تربیت ہے اے میرے محبوب دی تعلیم تے عمل ہے جناب جریر نے جدو 100 درہم اور کڈیانا تے بندہ خوشی نال اچھل اٹھیا جی کیا بات ہے
جناب کیا بات ہے، کوئی خریدار ہوئے تے تواڈے ورگا ہوئے۔ جناب جریر نے پھر ویکھیا اگوں پچھوں ہو کے تسلی کیتی، کہن لگے یار نہیں، میرا دل حالے بھی مطمئن نہیں ہوندا، میرے کولوں کوئی آ کے گھوڑا خریدے نا تے میں کدی بھی اننے دا نہ دیاں، میں 500 درہم دا بھی نہ دیاں۔ جناب جریر نے 100 درہم اور کڈ کے اس بندے دے ہاتھ تے رکھ چھڈیا، 600 درہم ہو گیا۔ جناب جریر نے پھر نظر ماری تے پھر کہن لگے نہیں اللہ دے بندیا، مینوں حالے بھی زیادتی لگ رہی ہے، مینوں لگدا ہے میں تیرے تے ظلم کر رہا ہاں، گھوڑا بڑا چنگا ہے، 100 درہم اور دے چھڑیا۔ کردیاں کراندیاں او گھوڑا جڑا 400 درہم دا سودا ہویا غلام لے کے گھر دے اندر چلا گیا سی نا۔ جناب جریر خود چل کے آ کے گھوڑے دے مالک نو 800 درہم دے کے جا رہے نے۔ سبحان اللہ سبحان اللہ، آقا نے فرمایا ایسی نرمی ہوئے رجلن سمحن اذا باع و اذا اشترى و اذا اقتضى، فرمایا جڑا بندہ نرمی برتن والا ہے کاروبار دے اندر، لین دین دے اندر، فیصلیاں دے اندر، ایسے بندے تے اللہ اپنی رحمت کرے۔ اللہ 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 اللہ، حضرات حدیثاں سنان دا، واقعات سنان دا مقصد دے وے ساڈی بھی زندگی دے اندر روزمرہ امور دے اندر خرید و فروخت، لین دین، معاملات نے، سانو بھی چاہیے اللہ دے نبی علیہ السلام دے حدیث تے عمل کریے نا۔ اگر وقتی کوئی گھاٹا وادا نظر آ بھی رہا ہوئے گا، پیسے دا نقصان ہوندا نظر آ بھی رہا ہوئے گا، پریشانی نہیں لینی، اللہ دے محبوب علیہ السلام دی حدیث نو پلے بن لو۔ میرے نبی نے ایسے بندے واسطے رحمت دیاں دعاواں کر چھڑیاں نے، جڑا بندہ کاروبار دے اندر، لین دین دے اندر، معاملات دے اندر نرمیاں برتن والے، سبحان اللہ سبحان اللہ۔ اور آؤ ذرا اگے کیڑا عمل ہے جڑا محبوب علیہ السلام نے فرمایا کہ بندہ کرے تے اللہ رحمت کردا ہے، اللہ برکت کردا ہے۔ اللہ اکبر، اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے اللہ دے کولو دعاواں کیتیاں، میرے واسطے، تیرے واسطے، امت دے واسطے محبوب دعاواں کر رہے نے۔ اللہم بارک لی امتی فی بکوریہا، اللہ میری امت دے صبح دے وقت دے اندر برکت رکھ دے، اللہ میری امت دے پہلے اوقات دے اندر، دن دے شروع اوقات دے اندر برکت تے رحمت فرما دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات مطلب کی یہ جڑا صبح دا ٹائم ہوندا ہے نا، بڑا برکت والا ہے، بڑا رحمت والا ہے، اور یہ برکت اور رحمت والا ٹائم اس واسطے ہے کہ میرے محبوب نے میرے تیرے واسطے اس ٹائم دے اندر اللہ دے کولو برکت دیاں دعاواں کیتیاں۔ اللہم بارک لی امتی فی بکوریہا، اللہ اکبر اللہ۔ او جنہ صحابیاں نے محبوب علیہ السلام دیاں انہاں گلاں نو اپلائی کیتا، اپنیاں زندگیاں تے لے کے آئے نے نام، اپنیاں زندگیاں دا حصہ بنایا ہے۔ اللہ دی قسمی اللہ نے دوواں جہاناں دیاں کامیابیاں انہاں دا مقدر بنایا۔ اللہ اکبر اللہ۔ حدیث جناب سخر بن وداع رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام دے صحابی نے فرمان دینے لوگو میں ایک تاجر بندہ سا، کاروباری بندہ سا، اور پہلے میری تجارت ایویں دی سی، کدے گھاٹے کدے وعدے، کدی نقصان کدی فائدہ، کاروبار کتے کوئی چل نہیں رہا، آئے دن ہی نقصان، آئے دن پریشانیاں ہی پریشانیاں نے۔ اللہ اکبر اللہ۔ لیکن جناب حضرت سخر بن وداع رضی اللہ عنہ فرمان دینے میں جدو تو اللہ دے نبی علیہ السلام دی زبانیوں اے دعا سنی ہے نا، اللہم بارک لی امتی فی بکوریہا، اللہ میری امت دے صبح دے وقت دے اندر برکت رکھ دے۔ ہم جناب سخر فرمان دینے لوگو جدو بھی میں کوئی تجارتی قافلہ کسی منڈی دے اندر روانہ کرنا ہے نا، یا منڈی دے وچوں میں لے کے آنا ہے، فرمان دینے میں صبح دے وقت دا انتظار کردا، جدو صبح فجر دی نماز پڑھنی، نماز پڑھن تو فوراً بعد میں اپنا کاروبار شروع کر دینا، فوراً جناب صبح دے اوقات دے اندر میں اپنے قافلے روانہ کردا۔ اللہ اکبر اللہ۔ فرمان دینے نبی علیہ السلام دیاں دعاواں دی بدولت اللہ نے مینوں ککھاں تو اٹھا کے لکھاں دا بنا چھڑیا، اللہ نے میرے کاروبار دے اندر برکت پا چھڑی، اللہ نے نامی گرامی بینک بیلنس بزنس مین کاروباری تاجر جناب سخر نو بنا چھڑیا۔ اللہ اکبر اللہ۔ میرے محبوب دیاں دعاواں اینا خوش نصیباں دے واسطے
واسطے نے۔ اللہ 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 اللہ، آج جناب جی ساڈے کاروبار آئے دن جناب جی مندے تو مندے ہوندے جا رہے ہیں، نقصان در نقصان، اور اللہ معاف فرمائے ساڈے ملک دی تے جو حالت بن چکی ہے، ہر بندہ ہی پریشان ہے، ہر تاجر ہی پریشان ہے، اوندا چاہے جس مرضی جناب جی محکمے دے نال جس مرضی کاروبار دے نال تعلق ہوئے، ہر بندہ ہی پریشان نظر آ رہے ہیں۔ حضرات اون دی سب تو بڑی وجہ اے وے کہ اے پاکستانی قوم ساری رات انہاں نے گانے سننے، ساری رات انہاں نے موبائل کٹنے، ساری رات انہاں نے سوشل میڈیا تے اپنا ٹائم برباد کرنا، تے جدو فجر دی اذان گونجنی ہے نا مسجد دے اندر تے نال ہی انہاں تے آ کے شیطان سوار ہو جائے گا، پھر انہاں نو بڑی گہری نیند آئے گی، پھر انہاں نو بڑی سکون دی نیند آئے گی، فجر دی نماز بھی نکل جائے گی، سورج طلوع ہو جائے گا، اندہ دفتری ٹائم شروع ہوئے گا تے جناب جی اندے موبائل تے الارم بجنا شروع ہو جان گے، اندے کاروبار دا ٹائم ہوئے گا تے نال ہی اندی آنکھ کھل جائے گی۔ حضرات فجر دی نماز بھی گئی، کدی او وقت ہویا کردا سی صحابہ اکرام جناب جی رات پچھلی رات دا پیر ہونا رب العالمین دے سامنے آ کے مصلی تے جناب جی التجاواں کرنیاں، آنسو بہانے رب العالمین دے کلو خیر اور برکت دا سوال کرنا، سو جناب صبح فجر دی نماز با جماعت مدینے دے اندر مسجد نبوی دے اندر میرے محبوب دے پیچھے پڑھنی، اور جو ہی نماز تو فارغ ہونا فوراً ان اپنے کاروبار واسطے نکل جانا، فوراً جناب جی رب دے فضل نو تلاش کرن واسطے رزق دی تلاش دے اندر نکل جانا۔ اور اللہ نے ایک او وقت سی کہ صحابہ اکرام تے غربت سی، فاقے سن، تنگ دستیاں سن، جان دے ہو جدو جناب جی مکے دے وچوں میرے محبوب ہجرت کر کے مدینے دے اندر آئے، اور اماں عائشہ رضی اللہ عنہ او حالات بیان کر دیاں نے، فرما دیاں نے لوگو تنگ دستی اینی ہویا کر دی، غربت اینی ہویا کر دی کہ مہینہ مہینہ اللہ دے نبی علیہ السلام دے گھر دے اندر چولہا نہیں سی جاندا، کھان واسطے گھر دے اندر کوئی چیز نہیں سی ہوندی، جناب جی کدی تے اس طرح ہونا کہ ایک ایک کھجور ہے وہ پورے گھر دے افراد نے چوس کے اپنی بھوک بجایا کرنی، اللہ اکبر اللہ، لیکن وقت گزردا جا رہا، صحابہ اکرام میرے محبوب دیاں انہاں دعاواں دے حقدار بنتے جا رہے، ان اوقات دے اندر جڑے میرے محبوب نے بیان فرمائے انہاں نو مد نظر رکھیا، اللہ نے ایسی عزت نصیب فرمائی، ایسی شان و شوکت نصیب فرمائی، یہی مسلمان نے جدو جناب عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا دور آندا ہے، جناب جی ہر مسلمان گھر دے اندر انہاں کو مال ہے، انہاں کو دولت دے انبار لگے نے کہ جناب جی زکاة دا مال نکالیا، مال دے وچوں زکاة نکالی گئی، او زکاة دا نکلیا مال ہر جگہ تے عامل، ہر جگہ تے گورنر، اے جناب جی شکوے شکایتاں لکھ رہے ہیں عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نو، اور شکایتاں کی کر رہے ہیں جناب سانو اپنے پورے صوبے دے اندر، پوری حکومت دے اندر ایک بندہ بھی ایسا نہیں مل رہا کہ جڑا زکاة لین والا ہوئے، سارے زکاة دین والے نے، سارے زکاة دا مال بیت المال دے اندر آ کے جمع کرا رہے ہیں، کوئی بندہ بھی مال لین والا کوئی نہیں۔ حضرات کدی اے بھی مسلمان سن، انہاں نے محبوب علیہ السلام دیاں حدیثاں نو، آپ علیہ السلام دیاں دعاواں نو پلے بنیا، اللہ نے دنیا میں اینی نصیب فرما چھڑی کہ زکاة لین والا پوری مملکت اسلامیہ دے اندر ایک بندہ بھی نہیں مل رہا۔ اور آج مسلمانہ دی حالت کی ہے، آج ایتے تھوڑا جا باہر مین تے جا کے کوئی جناب جی فی سبیل اللہ کوئی سبیل ہی لگا دیو، ایتھے منہ چھپا کے آ کے بڑے بڑے مالدار بھی کھڑے ہون گے کہ جناب چلو سانو بھی کوئی 5 کلو گھی دا جناب جی ڈبہ مل جائے۔ کدی او وقت سن کہ صحابہ اکرام تابعین تبع تابعین دے حالات ایسے بن گئے کہ پوری مملکت دے وچ ایک بندہ بھی جناب زکاة دا 1 روپیہ لین واسطے تیار نہیں۔ اور آج یہ تنگ دستی اس واسطے اسی محبوب علیہ السلام دیاں حدیثاں نو، آپ دے فرامین نو، آپ دیاں ہدایات نو نظر انداز کر چھڑیا، رب نے ذلیل و خوار کر کے چھڑ رکھ چھڑیا۔ حضرات میرے نبی دی دعائے فرمایا اللہ میری امت دے پہلے اوقات دے اندر صبح دے وقت دے اندر برکت پا دے، اے وقت سون دا نہیں، اے وقت اللہ دا فضل تلاش کرن والا وقت ہے، اے وقت رزق دی تلاش دے اندر نکلن والا وقت ہے، اس وقت دے اندر اللہ نے بڑی برکت رکھی ہے، بڑی خیر رکھی ہے۔ جڑے محبوب علیہ السلام دے حدیث نو سامنے رکھ دیاں ان اوقات دے اندر کاروبار کر دے، اللہ کامیابیاں ہی کامیاب
کامیابیاں نصیب فرما دے۔ اور نبی علیہ السلام نے فرمایا جڑے اللہ دے گھراں دے اندر آ کے اذاناں دین والے انہاں دے واسطے میرے محبوب نے دعا کی تھی، اللہم ارشد الائمہ واغفر للمؤذنین، اللہ میری امت دے حکمراناں نو ہدایت نصیب فرما۔ اے میرے نبی دیاں دعاواں، اللہ میری امت دے حکمراناں نو ذمہ داران نو ہدایت یافتہ بنا۔ واغفر للمؤذنین، اللہ جڑے مسجداں دے اندر آ کے اذاناں دین والے انہاں نو معاف کر دے، انہاں دی بخشش فرما دے۔ مزید میرے محبوب علیہ السلام نے فرمایا جڑا بندہ مسجد دے اندر آ کے ایک باری اذان کہندا ہے اللہ 60 نیکیاں نصیب فرما دے۔ فرمایا جڑا بندہ اقامت کہے اللہ 30 نیکیاں نصیب فرما دے۔ مزید میرے نبی نے فرمایا جڑا بندہ 12 سال مسلسل اللہ دے گھر دے اندر آ کے لوگاں نو نماز واسطے بلا رہے ہیں، اذاناں دے رہے ہیں، میرے محبوب نے فرمایا اللہ اس بندے تے جنت نو واجب کر دیندے نے۔ حضرات یہ امور نے جنہاں نو کران گے اللہ سانو نبی علیہ السلام دیاں دعاواں دا حقدار بنا دے گا۔ نبی علیہ السلام دی حدیث سنیے، اندے تے عمل کریے، فوراً اگے لوگاں تک پہنچائیے، نبی علیہ السلام دی دعا دے حقدار ٹھہران گے۔ کاروبار معاملات نے لین دین نے سانو چاہیے سی نرمی برتیے، اللہ ساڈے کاروبار دے اندر معاملات دے اندر برکت اور رحمت فرمان گے میرے نبی دیاں دعاواں نے۔ اور اگر کاروبار کرنا ہوئے صبح دے اوقات دا خاص خیال رکھیے، ایسے خوش نصیباں واسطے میرے نبی دیاں دعاواں، حضرات اذان دین والیاں دے واسطے میرے نبی دیاں دعاواں، اور کئی ایسے امور نے جڑے کرن والیاں دے واسطے میرے محبوب دیاں دعاواں نے۔ اللہ کو دعا ہے اللہ سانو بھی محبوب علیہ السلام دیاں دعاواں دا حقدار بنائے، اللہ ساڈی بخشش فرمائے، اللہ قیامت والے دن سانو نبی کریم علیہ السلام دا ساتھ نصیب فرمائے۔ وما علیہ الا البلاغ۔